اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ دے دربار دے اندر ابراہیم علیہ السلام آئے نے تے دامن پھیلا لیا، اے میرے پروردگار میں تیرے کولو کچھ منگنا چاہنا ماں۔ اچھا ابراہیم منگنا، اے میرے رب کریم پہلو میں والصلاة والسلام علی سید الرسول سید الرسل وخاتم الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم، صدق اللہ العظیم۔ رب زدنی علما ورب زدنی علما ورب زدنی علما، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لساني يفقه قولي، اللهم صل على روح محمد في الأرواح، اللهم صل على بلد محمد في البلاد، اللهم صل على جسد محمد في الأجساد، اللهم صل على روضة محمد في الرياض۔ حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ، حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ، تاریکیاں سب مٹ گئیں کشف الدجا بجمالہ، سب کام ان کے نیک ہیں حسنت جمیع خصالہ، ہو درود ان کی آل پر صلو علیہ وآلہ، یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ محبت نال بآواز بلند درود پاک۔
مسجد باہر ٹھیک معزز محترم دوستو، بزرگوں، بھائیوں، حرمین دے سفر تو واپسی تے اپنی پہلی ملاقات ہے تو میں مناسب سمجھا کہ تقریر تو پہلوں توڑا حال چال پوچھ لیا جائے. بھئی ٹھیک ہو ماشاءاللہ سارے؟ اللہ تعالیٰ تو انہوں ٹھیک بھی رکھے، آمین کہہ لو. اور اللہ سانو سارے انہوں بار بار اپنے کار دا دیدار نصیب فرمائے. دوستو، مہینے دی مناسبت دے نال چند گزارشات تہاڈی خدمت وچ عرض کرنا چاہنا. کائنات دے اصول، قانون اور ضابطے دے مطابق انسان دا تذکرہ او دی ولادت تو بعد شروع ہوتا ہے. بچہ پیدا ہوئے گا، پھر انہوں ویکھ کے لوگ اودیاں تعریفاں شروع کرنگے. کدی تساں یہ نہیں سنیا ہوئے گا کہ کسی ماں نے آکھیا ہوئے کہ میں جڑے بچے نو جنم دین لگیاں او بڑا ہی سونا ہے. یا کدی کسی باپ نے یہ دعویٰ نہیں کیتا ہونا کہ مینوں اللہ نے جڑا پتر دینا ہے وہ بڑا قابل بنے گا. ہاں البتہ ماں اور باپ رشتہ دار اپنے آن والے پتر دے بارے امید رکھ سکتے نے، کامل یقین. لوگ کی تعریف کرتے نے بچہ پیدا ہون تو بعد، ولادت تو بعد. تے رب کہندا سونیا تیری اے شان ہے، اے قانون لوکاں لئیے، تو اس قانون دا محتاج نہیں. جے قانون دے مطابق تیری ولادت تو بعد ہی لوکاں نے تیریاں تعریفاں کرنیاں نے تے پھر مزہ تے تاں آوے کہ تو حالے پیدا نہ ہوئے تے لوکی کہہ اٹھن وہ جڑا آخری آن والا ہے نا او دے ورگا سونا کوئی نہیں جے.
وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ۔ حضرت عیسیٰ علیہ السلام نے بشارت دیتی کہ میرے بعد ایک نبی آئے گا، اللہ اکبر یا حی یا قیوم۔ میرے معزز سامعین، میں نے ایک چھوٹا سا دعویٰ آپ کی خدمت میں عرض کیا کہ قانون دے مطابق ولادت تو بعد لوکی تعریف کر دینے، رب کہندا سونیا سارے قانون تیرے محتاج نے، تو کسے قانون دا محتاج نہیں۔ آئیے میں آگے اس دعوے پر ایک دلیل آپ کی خدمت میں عرض کرتا ہوں۔ مولانا ادریس کاندیلوی صاحب رحمہ اللہ تعالی، آپ نے سیرت مصطفیٰ میں اس واقعہ کو ذکر کیا، وہ آپ کی خدمت میں پیش کرتا ہوں۔ حضور علیہ السلام دی عمر ہوئی 12 سال۔ چچا ابو طالب شام دے وچ تجارتی قافلہ نال لے کے چلے، تے جدوں این روانگی دا ٹائم ہویا تے میری محبوب علیہ السلام دے چہرے دے اُتے ذرا اداسی ویکھی۔ جی میں بچے اداس ہو جاندے نے نا کہ ہن میں بھی نال جانا ہے، حضور علیہ السلام اداس ہو گئے تے چچا چونکہ بڑے مشفق سن، محسن سن، بڑی محبت کرن والے سن، انہاں کول رہا نہ گیا، انہاں حضور علیہ السلام نو نال لے لیا تے سفر کرنا شروع کر دیتا۔ باہر کیف ایک مقام تے پہنچے جتھے سارے قافلے رکدے سن، اوتھے ایک عالم موجود سن، ایک راہب موجود سی۔ لوگاں نے انہاں دے کول جا کے پڑھاؤ کرنا تے نال انہاں دے کول بیٹھنا، دعاواں شواواں لینیاں۔ تے جدوں ایک قافلہ اوتھے پہنچیا جس قافلے دے وچ میرا سونا موجود سی، ایک قافلہ پہنچیا اور راہب کدی اٹھ کے کسے نو نہیں سی ملیا، اپنی جگہ تو حرکت کرن دے مزاج وچ نہیں سی، لیکن انہیں اس قافلے دی رونق دوبالا ویکھی، اس قافلے دیاں چمکاں وکھریاں تکیاں، فٹافٹ اٹھ بیٹھا۔ لبدیاں میرے محبوب علیہ السلام آپ نو ملیا، میرے نبی دے ہاتھ نو پھڑیا تے نالے پوچھیا اے کون ہے؟ ابو طالب نے دسیا کہ میرا پتیجہ ہے۔ تے راہب کہن لگا اے صرف تیرا پتیجہ نہیں بلکہ دو جہانہ دا سردار بن کے آیا ہے، جڑاں والا دے رہن والے آ۔ توجہ رکھنا، میرے محبوب علیہ السلام آپ نو جدوں نے دیکھیا، نارے میرے نبی علیہ السلام دے کندیاں مبارک دے درمیان مہر نبوت والی نشانی ویکھی تے سمجھ گیا اے کوئی عام ہستی نہیں بلکہ خاتم النبیین بڑھ کے آئے نے۔ تے جدوں چچا ابو طالب نے اے سوال کیتا، اکھے دسو نا تو انو اے دی شان، عظمت، بلندی اور رفت مقام دا اندازہ کنج ہویا؟ توجہ رکھنا، طالب علم دا جملہ ضائع نہ کرنا۔ اور راہب کہنے لگا ابو طالب جدو تسی او سامنے والی گاڑی چو نکل کے آ رہے سو تے میری انہاں اکھاں نے ویکھیا کہ کوئی حجر تے شجر انجدہ نہیں سی جنہیں مصطفیٰ نو سجدہ نہ کیتا ہوئے، تے حجر تے شجر جیڑے نے اے پیغمبر اور رسول تو علاوہ کسے نو سجدہ کر دے ہی کوئی نہیں۔ اچھا جے اے تواڈے نال ہے تے ہن تواڈی دعوت بندی ہے، تواڈی اس راہب نے نا سارے قافلے آلیاں واسطے کھانا پکایا تے ایک درخت دے تھلے سارا قافلہ آ گیا تے وہ راہب کہنے لگا جدی وجہ تو میں تانوں ٹکر کھوان لگا او تے نظر نہیں پیا ہوندا۔ تے کسی نے آکھیا کہ حضور علیہ السلام نا او اونٹ چران واسطے گئے نے۔ اچھا بلاؤ،
حضور علیہ الصلوۃ والسلام نو بلایا گیا، جاگ رہے ہو، جملہ پیتے نہیں جاؤ گے، توجہ رکھنا، اللہ اکبر یا حی یا قیوم۔ میرے نبی نو بلایا تے یہ نظارہ ساریاں نے ویکھیا کہ دھوپ لگی ہے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام جویں جویں ٹردے جاندے نے ایک بدلی نے میرے نبی تے سایہ کیتا ہویا ہے۔ میرا سونا ٹردا ہے تے بدل ٹرن لگ پیندا ہے، میرا سونا کھلوندا ہے تے بدل بھی۔ اگلا جملہ سنیں، ایک درخت دے تھلے سارا قافلہ بیٹھا ہے اور دا سایہ محدود ہے، جننے بندے سن اس سائے دے وچ آ گئے تے جدو میرا سونا آیا تے ہن میرے سونے واسطے سائے علی تھان بچی۔ اچھا حضور علیہ الصلوۃ والسلام آئے تے جدو میرا سونا دھوپے بیٹھا نا، میرا نبی دھوپے آ کے بیٹھا تے سارے قافلے والیاں نے ان نظارہ ویکھیا کہ درخت نے اپنے آپ نو مصطفیٰ ول جھکا کے سارا سایہ ہی میرے نبی دے اوتے کر دیتا ہے۔ میرے معزز سامعین، میرا دعویٰ ہے کہ قانون اصول اور ضابطے دے مطابق لوکاں دیاں تعریفاں ولادت تو بعد ہوندیاں نے۔ اس راہب اور تورات انجیل اور زبور دے عالم نے میرے مصطفیٰ دیاں نشانیاں ویکھ کے پہچان لیا اے تے اوہی پیغمبر اور نبی ہے جدیاں تعریفاں تے زبور اندر بھی موجود نے، جدے کمالات انجیل اندر بھی موجود نے، جدیاں شانہ تے عظمتاں بلندیاں اور رفتاں اللہ تعالیٰ نے تورات وچ بھی رکھیاں ہوئیاں نے۔ میرے معزز سامعین، آج میں اس خوبصورت نشست دے اندر حضور دا میلاد بھی بیان کروں گا اور میں یہ بھی دساں گا کہ اسا میلاد منانا کینجے۔ بھئی میلاد نو من دے ہو جی؟ آپ سب کی حال چل رہا ہے؟ ٹھیک ہو؟ اللہ اکبر کبیرہ۔ تے جیدی ولادت تو پہلو ہی سارے نو پتہ لگ جائے کہ ایک سونا آن والا ہے۔ بھئی میں اپنے سونے نو نہیں ویکھیا، پر اللہ دے قرآن تے ہاتھ رکھ کے قسم کھانا میرے سونے ورگا کوئی نہیں۔ تے میرے نبی دی ولادت تو پہلوں بھی لوکاں دا اے ہوئی حال سی، او بھی قسمہ چک کے کہندے سن اوے ایک آن والا جے جدے ورگا ہونا۔ نبی دے آن تو پہلوں بھی لوکاں نے حضور نال پیار کیتا، میرے نبی دے دنیا تو جان تو بعد بھی لوکی پیار پہ کردے نے۔ اللہ دی قسمیں مزے تے اونا لٹے نے جنہ سنیا بھی سی تے سینے لا کے رکھیا بھی۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم۔ اللہ دے دربار دے اندر ابراہیم علیہ السلام آئے نے تے دامن پھیلا لیا، اے میرے پروردگار میں تیرے کولوں کچھ منگنا چاہنا وا۔ اچھا ابراہیم منگنا، اے میرے رب کریم پہلو میں اپنے لئے پتر منگن آیا سا، اللہ
اج میں پتر تے منگن آیا ہاں پر صرف اپنے لئی منگن نہیں آیا اللہ اج میں ساری کائنات لئی منگن آیا ہاں اللہ اکبر کبیرہ اے میرے رب کریم اج میں صرف اپنے لئی نہیں منگنا اج میں عربیاں لئی منگنا ہے اللہ مینوں اجمیاں لئی بھی چاہیے دے اللہ امیراں تے غریباں دا سوال لے کے آیا اللہ میں بادشاہاں تے گداواں لئی منگن آیا ہاں اللہ میں تے ساری کائنات لئی منگن آیا ہاں تے رب نے کیا ہوئے گا ابراہیم جے تو ساری کائنات لئی منگن آیا ہے تے اج میں تینوں ساری کائنات لئی عطا کر کے اعلان کر دینا ہے فرمایا واما ارسلناک الا رحمتا للعالمین توجہ کرنا رب کہندا میرے سونے تو صرف انساناں دا نبی کوئی نہیں تو تے انساناں دا بھی نبی ہے تو جناں دا بھی نبی ہے تو حیواناں تے فرشتیاں دا بھی نبی ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا توجہ کرنا تے چشم فلک نے نظارہ دیکھیا جے ایک روایت مطابق 9 ربیع الاول دوسری روایت مطابق 12 ربیع الاول 8 جیٹھ 2 شمبا 571 عیسوی 682 بکرمی اے میاں سوموار دا دینے صبح صادق دا ٹائم ایک ہستی نے دنیا تے پیر رکھیا ہے میں کہ اللہ کائنات بچے پیدا کر دی رہی ہے تے قیامت تک کر دی رہ گئی اللہ دسنا اج کے ہو جیا پتر پیدا ہویا ہے رب کہندا بندے اج میں انج دی ہستی نو پیدا کیتا ہے جیڑی سارے جگ دی بھی محبوب ہے تیرے سونے رب دی بھی محبوب ہے اللہ اکبر یا حی یا قیوم توجہ کرنا اج آمینہ دے چن دی تشریف آوری ہے اج آمینہ دے چن دی تشریف آوری ہے اج آمینہ دے چن دی تشریف آوری ہے ہونا جدے تو پھیلو ہونا جدے تو پھیلو سب مجرماں بری ہے سبحان اللہ پوری کرو ورنہ میرا شعر واپس توجہ کرنا اج آمینہ دے چن دی تشریف آوری ہے صدیق تے عمر نو گل نال لان والا صدیق تے عمر نو گل نال لان والا عثمان تے علی نو اپنا بنان والا صدیق تے عمر نو گل نال لان والا عثمان تے علی نو اپنا بنان والا عثمان تے علی نو اپنا بنان والا حبشی نو صد کے رنگیا حبشی نو صد کے رنگیا دل بری دل بری
اج آمینہ دے چن دی تشریف آوری ہے، اج آمینہ دے چن دی تشریف آوری ہے، ہون آج دے تو پھیلو سب مجرمہ بری ہے۔ میرے نبی نے دنیا تے پیر رکھے، بھائی فطرت ہے، یہ چیز نیچرل ہے کہ جب بچے کی ولادت ہوتی ہے تو جو اماں ہوتی ہے وہ بڑی ہی تکلیف والے مراحل سے گزرتی ہے، اتنی تکلیف کہ ہم ایک دوسرے کو سنا سکتے ہیں لیکن اس کا اندازہ بھی تے رہندی گندی کسر آپریشن نے کاٹ چھڑی۔ دو ہفتے لمبے پیر ہو دوائیاں کھائی جو۔ اللہ تعالیٰ سب ماؤں بہنوں بیٹیوں کی حفاظت فرمائے۔ بچہ پیدا ہوندہ ہے ماں دی حالت ہے بھئی تکلیف دے مراحل ہے، تے روایات دی اندر آندہ ہے میرا سونا پیدا ہوا ہے، امی کہندیاں نے مینوں کوئی تکلیف نہیں جے ہوئی، امی کہندیاں نے 6 مہینے تک مینوں میرے پتر دا احساس ہویا کوئی نہیں۔ 6 مہینے کا بیٹا پیٹ میں ہے، احساس ہی کوئی نہیں، پتہ ہی کوئی نہیں۔ توجہ کرنا، میرا سونا دنیا تے آئے ہن 1.25 مہینے دی سبحان اللہ میں ایکو جمعے کڈانا چاہنا وا۔ امی کہندیاں نے میرا پتر دنیا تے آئے، مینوں کوئی تکلیف، مینوں کوئی درد دا احساس، مینوں کسے قسم دی تکلیف نہیں جے ہوئی، مینوں کسے قسم دے درد دا احساس نہیں جے ہویا۔ میں کیا میرے پروردگار فطرتی قانون اے وے، اللہ جدو پتر دی ولادت ہوندی ہے ماں بچہ جن دیئے، اللہ ماں لٹ پٹ جاندیاں نے، تکلیف نال چورا چور ہو جاندیاں نے، اللہ اس تکلیف دی وجہ تو کئی مہینے ماما دیاں کمزوریاں نے جے دور جاندیاں۔ اج گل سمجھ نہیں پئی ہوندی، آمینہ نے پتر نو جنم دیتا ہے تے امی آمنہ نو تکلیف نہیں جے ہوئی، جڑا والا دے رہن والے آ طالب علم دا جملہ ضائع نہ کرنا، رب نے کیا ہوئے گا بندے آ قانون تے واقعی اے وے، جدو پتر تے بیٹے یتیم دی جدو ولادت ہوندی ہے تے اماں نو بڑی تکلیف برداشت کرنی پہندی ہے، تے میں اپنے نبی دی ولادت دے امی آمینہ نو تکلیف تو بچا کے کائنات والیاں نو دسنا چاہنا وا کہ جڑا میرا سونا دنیا تے آیا ہے اے دنیا تے تکلیفاں دین نہیں آیا بلکہ اپنی ساری امت دیاں تکلیفاں نو دور کرن لئی آیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر یا حی یا قیوم۔ روایات دے اندر آندہ ہے جدو میرے سونے نے دنیا تے پیر رکھے آئے تے ہنیرا موجود ہے تے امی آمنہ دے کار دی حالت اے وے کہ میاں کار دے اندر دیوا بالن جو گا تیل بھی کوئی نہیں۔ میں کہ اللہ اج نبی نہیں آ رہا، سارے نبیاں دا سردار آ رہا ہے،
اللہ اج انساناں دا نبی نہیں آ رہا، ساری کائنات دیاں مخلوقاں دا نبی آ رہا ہے۔ اللہ اج صرف فرشیاں دا نبی نہیں پیا ہوندا، اللہ اج تے عرشیاں دا بھی پیغمبر آ رہا ہے۔ اللہ اینا اچا میرے نبی دا شان تے مقام عزت تے آبرو ہے، تے کار دے اندر دیوا بالن جو گا تیل بھی کوئی نہیں، تے اللہ دا قرآن اعلان کردہ جے، فرمایا یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ رب کہندے بندے میرے نبی نو دیویاں دی لوڑ کوئی نہیں، بلکہ ساری کائنات دیاں دیویاں نو میرے نبی دی روشنی دی لوڑ ہے۔ میرے معزز سامعین، حضور علیہ السلام آپ دی ولادت ہوئی، بچے تے ماواں نے بڑے جمے نے، اللہ اکبر یا حی یا قیوم، پر جیڑا جیڑا میرے سونے نو ویندا ہے نا، توجہ کرنا، ایک بادشاہ نے نا اپنی ایک نکرانی نو آکھیا کہ جا کوئی نا میری رعایا دے وچوں کوئی نا کوئی سونا جا بال لے کے آ، کوئی گورا جیا تے کوئی چٹا جیا تے کوئی سونا جیا کوئی نا بچہ لے کے آ۔ او گھوم پھر کے آئی تے اپنا کالا جیا تے میلا کچیلا نا اپنے ہی چوک لے آئی۔ بادشاہ کہنے لگا اے تینوں کتھوں سونا پیا لگدا ہے؟ تے وہ کہنے لگی بادشاہ سلامت میں بڑے پتر ویکھے نے پر اے میرا اپنا ہے، اے دے ورگا مینوں کوئی بھی نہیں، جو مینوں اے سونا پیا لگدا ہے نا، پر اج انج دا پتر پیدا ہویا ہے اے ساریاں نو چنگا پیا لگدا ہے۔ جے سارے بولو تے گل کراں، اج انج دا پتر دنیا تے آیا ہے، جننے جننے اینو ویکھیا ساریاں نو اپنے پتر پھکے پہ لگدے نے۔ اللہ اکبر۔ تے جیڑا جیڑا میرے سونے نو پیا ویندا ہے تے سارے ہی آندے نے کہ تیرے صدقے میری جند جان سونیا۔ سبحان اللہ، نال خرچہ بھی کوئی نہیں تے پرچہ تے بالکل کوئی نہیں، تے جیڑا چرچا چاہندا ہے انہوں تے کہنی پینی ہے۔ وے تیرے صدقے میری جند جان سونیا، وے تیرے صدقے میری جند جان سونیا۔ توجہ کرنا، الحمدللہ اللہ دے کار وچ بہ کے باوضو ہو کے اللہ دا قرآن سامنے لے کے اے گل میں بھی پیا کرنا وا، تواڈے جذبات بھی اے ہوئی نہیں، ساری کائنات جڑی میرے نبی نال پیار محبت تے عشق تے عقیدت رکھ دیئے، ساریاں دے اے ہو جذبات نے کہ سانو نبی ورگا کوئی نہیں۔ توجہ کرنا، ایسی بھی کہنے کہ تیرے صدقے میری جند جان سونیا، پر اپنی ایمانداری نال دسینا اے گل تے امی آمنہ دی زبان تے سجی ہوئے گی، نہیں اور گل کہنا اے گل تے حلیمہ دی زبان تے سجدی ہوئے گی، جن نے چول
چولی وچ پا لیا نال سینے نال لا لیا تے نالے اکھاں تے پلکاں نال کملی والی دا دیدار کر کر پئی آندی ہے کہ تیرے صدقے سبحان اللہ دی لوڑی شاڈی نہ کرو ذرا اچھی آواز نال توجہ کرنا اڈوانس آکھے تے ہور گل کران اے گل تے حلیمہ دی زبان تے سجدی ہوئے گی اے نانا اے زبان تے ابو بکر دی زبان تے سجدی ہوئے گی جڑا سارے مکے والے تو لے گیا کلے نے چولی وچ پا لیا نالے ڈنگ بھی کھائی جاندا ہے تے نالے زبان نال آکھی بھی جاندا ہے کہ تیرے صدقے جے سارے بولو تے ہور گل کراں توجہ کرنا اے گل تے امی ایشا دی زبان تے سجدی ہوئے گی اے جن نے چولی وچ پا کے اکھیاں ہوئے گا اے نہیں اے گل تے ختیجہ دی زبان تے سجدی ہوئے گی جن نے چولی وچ پا کے اکھیاں ہوئے گا کہ تیرے صدقے میری جیند جان سونے آوے تیرے صدقے میری جیند جان سونے کہرا تیرے اتوں جند قربان سونے آوے تیرے صدقے میری جیند جان سونیا اے کدی اللہ شالا کدی بھی انج نہ ہوئے کہ کوئی اما پتر پیدا کرے تے پیدا ہون تو بعد کسے دا باپ دا سایہ سر تو چلا جائے میرے نبی نے دنیا تے پیر رکھے آئے تے میاں باپ دا سایہ سر تے کوئی نہیں 6 سال دی عمر ہے اما بھی داغے مفارقت جے چکی ہے تھوڑی جی مزید عمر ہوئی ہے تے میرے آقا دے دادا اے جناب عبد المطلب بھی دنیا تو چلے گئے نے اللہ اکبر کبیرہ تے آمنہ دے دل دے وچ حسرت پیدا ہوئی ہوئے گی اے میرے پروردگار کاش اج عبداللہ زندہ ہوندے تے میرے پتر نو سینے نال لا کے رکھ دے میرے پتر نو کھلونے لے کے دین دے جڑاں والا دے رہن والیا رب نے کیا ہوئے گا آمینہ طالب علم دا جملہ ضائع نہ کرنا رب نے کیا ہوئے گا آمینہ تینوں ایدیاں فکرہ لگیاں ہوئیاں نے تے میں رب اعلان کرنا تیرا تے صرف پتر ہے پر اے رب دا محبوب ہے تیرا تے صرف ساڈا تے پھر بیلی ہویا اے امی آمنہ دے دل وچ گل آئی ابا عبداللہ ہوندے تے پتر نو کھڑاندے پتر نو رب کہندا ہے گھبرا نا میں ہے نا ایک گل جے تیرے دل وچ کھیڈن دی آئی ہے تے جے اے وی گڈیاں نال پٹولیاں نال تے گھوڑیاں نال کھیڈے تے مزہ کوئی نہیں تے جے گل کھیڈن دی ہے انگلی دا اشارہ دا ہوئے گا وہ ایتھے بن دیئے جے گل کھیڈن دی آ گئی ہے مینوں قسم اپنی ربوبیت دی انگلی اے دی ہوئے گی اشارہ اے دا ہوئے گا تے کھلونا میں چن نو بنا دینا ہے اقتربت الساعۃ وانشق القمر اے دی انگلی دا اشارہ ہوئے گا تے میں اللہ چن نو کھلونا بنا کے اے دی شان عظمت تے فضیلت تیری فدی وضاحت کراں گا تے جے دل وچ جے اے خیال آ گیا ہے آکاش عبداللہ زندہ ہوندے تے میرے پتر نو سیر کراندے تے میں رب اعلان کرنا وا اینے جے مکے دی سیر کرنی ہے تے مزہ کوئی نہیں جے اینے صرف بدر دی سیر
کرنی ہے تے مزہ کوئی نہیں، اینو سیر بھی میں آپ کروا لواں گا۔ اللہ دا قرآن اعلان کردا جے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ منٹ رہ گئے نے 4۔ اچھا آج جمعہ لیٹ نہ کر لیے جی۔ اللہ اکبر کبیرہ، توجہ کرنا۔ ابو جی کا ایک جملہ آپ کی خدمت میں رس کرنا چاہتا ہوں۔ رب کہندا ہے آمنا جے تینوں سیراں دی ٹینشن لگی ہے تے نہ گھبرا، تے اساں اینوں جہو جی سیر کرانی ہے نا۔ ابو جی رحمت اللہ علیہ اس مقام تے کہندے ہوندے سن اللہ نے میرے نبی نو بڑی اچھی سیر کرائی ہے۔ توجہ کرنا، کنج دی سیر کرائی۔ رب کہندا میرے سونےاں موسیٰ دیاں جتیاں سی تور تے لوا دینے آ، موسیٰ دیاں جتیاں اسی تور تے لوا دینے آ، تے جے مکے دا موچی جتی بنائے صدقے جاں اے مکے دیا موچیا، تے تیری بنائی ہوئی جتی میرے نبی نے پائی ہے۔ اللہ دی قسم چک کے کہنا، اللہ دی قسمیں میرے نبی نال پیران نال لگی ہوئی جتی بڑی شان والی، اس جتی نال لگی ہوئی خاک بڑی شان والی، مینو اور راما تے تھاما مل جان، میں اونا تو اپنی جندڑی قربان کر کے رکھ دے ماں۔ اللہ اکبر یا حی یا قیوم۔ توجہ کرنا، توجہ کرنا۔ اے میاں اے موسیٰ دیاں جتیاں اللہ تور تے لوا لیندا ہے، تے جے مکے دا موچی جتی بنائے تے جتی بنان تو بعد او نبی دے پیراں وچ آ جائے تے اس جتی نو اللہ فرشاں تے نہیں رہن دیندا بلکہ عرش بری تو بھی اگے کڈ دیندا ہے تاکہ کائنات والے سمجھ جان۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ کرنا، عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے، عرش سے تا فرش ہیں یہ سب زمانے آپ کے، اللہ اللہ لامکان تک آنے جانے آپ کے، جڑاں والا دے رہن والے اسی میلاد دے منکر کوئی نہیں، میلاد تے ولادت تے نبی دی پیدائش دا کوئی بھی منکر کوئی نہیں، پر ساڈا ایمان تے عقیدہ اے وے، ساڈے جذبات تے اے نے کہ نبی دی ولادت ہوئی ہے، میرے نبی دا میلاد ہویا ہے، تے اج اس محفل دے وچ عقیدہ کر کے چلا جا اسی میلاد منانا ہے، پر اونج منانا ہے جویں نبی دے صحابہ نے نبی نال پیار کیتا ہے، اسی میلاد مناواں گے اپنے چہرے تے داڑھی نو رکھ کے، اسی میلاد مناواں گے اپنی بہن دا حصہ دے کے، اسی میلاد مناواں گے سلوار گٹیاں تو اچھی رکھ کے، اسی میلاد مناواں گے اپنیاں مچھاں نو کٹوا کے، اسی میلاد مناواں گے روٹھی ہوئی ماں نو منا کے، اسی میلاد مناواں گے ابے نو سینے
سینے نال لا کے اسی میلاد مناواں گے رشوت نو چھڈ کے اسی میلاد مناواں گے سودی کاروبار نو چھڈ کے اسی میلاد مناواں گے دکان تے بیٹھ کے سچ بول کے اسی میلاد مناواں گے اے میاں سودی اس نظام نو ختم کر کے اسی میلاد مناواں گے 5 ٹائم دی نماز پڑھ کے اسی میلاد مناواں گے عزت اللہ کولو منگ کے تے برکت اللہ کولو منگ کے اسا میلاد منانا ہے تہجد دی نماز پڑھ کے اسا میلاد منانا ہے اللہ دے گھر دا دیدار کر کے اسا میلاد منانا ہے پوری زکات ادا کر کے اللہ دی قسم اٹھا کے کہنا وا نبی دے نال سچی تے پکی محبت دا تقاضا اے وے اج نبی دیاں سنتاں نال پیار تو کر لے کل نبی تینو پہچان کے دسے گا کہ تو میرا ہے بھائی میلاد کو مناؤ ضرور لیکن یوں مناؤ کہ لوگ تمہیں دیکھ کر کہیں کہ اے واقعی میلاد نو منن والا ہے تے مصطفیٰ دا سچا عاشق ہے اللہ حضور سے عملی باہر کیمپ لگا ہوا ہے ہماری مسجد مرکزی جامعہ مسجد کے باہر کیمپ لگا ہوا ہے سیلاب زدگان کے لیے ٹھیک ہے آپ حضرات بخوبی جانتے ہیں کہ پورا ملک جو ہے وہ اس وقت سیلاب کی لپیٹ میں آیا ہوا ہے ان کے لیے ہم خصوصی دعا بھی کریں گے اللہ تعالیٰ جہاں جہاں سیلاب کا پانی آیا ہے اللہ سب کی حفاظت فرمائے جن کا کوئی نقصان ہوا ہے اللہ تعالیٰ اس کو بھی پورا کرے ایک دعا دے ٹائم کریں گے بندے اور بات جان کے سارے سن لیں گے تو باہر کیمپ لگا ہوا ہے آپ نے بھرپور اپنی حیثیت سے بڑھ کر ان لوگوں کے ساتھ تعاون کرے یہ ہمارا حق ہے اللہ عمل کی توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ